السلام علیکم جی، تسیں ویکھ رہے او میرا چینل ہڈ بیتی تے جگ بیتی۔ اج میں تہاڈے نال اک گل شیئر کرنا چاہنا، تہاڈے نال گل سانجھی کرنا چاہنا، تہاڈے نال گل کرنا چاہنا۔ ہویا ایس طرح کہ میں شہروں نا اپنے پنڈ آ رہیا ساں تے رستے چ اک بزرگ آ رہے سن۔ میری عادت اے، کوئی بندہ کلا ہووے، میں اوہنوں اپنے نال موٹر سائیکل تے بہا لینا۔ میں بزرگاں نوں بٹھایا، اوہناں دے جتی کپڑے میں ویکھے نیں، سو نارمل جیہے سن، کوئی ایڈے کوئی ودھیا نئیں سن۔ تے میں کہیا، تسیں کلے لگے آن ڈئے او، تہاڈے کوئی بچے نئیں ہے؟ اوہناں دسیا جی میرے تن چار بیٹے نیں ماشاءاللہ۔ تے میں کہیا، تسیں کتھے رہ رہے او؟ اوہناں کہیا جی اسیں اپنے اک بیٹے نال رہ رہے آں دوویں جی۔ میں کہیا، تہاڈا خیال رکھدے نیں؟ اوہناں کہیا جی رکھدے نیں، کدی وادھا گھاٹا وی ہو جاندا، معاملہ سارے ایہہ۔ میرا صرف گل کرن دا مقصد ایہہ وے کہ اک باپ 8-10 بچیاں نوں، دو چار بچیاں نوں پال لیندا اے، کی گل اولاد رل کے اک باپ نوں، ماں باپ نوں نئیں پال سکدی؟ دیکھو، تھوڑی جیہی توجہ دین دی لوڑ اے۔ تھوڑا جیہا خیال رکھو اوہناں دا۔ کوئی جتی کپڑے اپنے بچیاں واسطے لیندے او، اوہناں نوں بچے ای سمجھ لو کہ بئی ساڈا بیٹا ای، نہ سمجھو باپ، بیٹا سمجھ لو۔ اوہناں دا کم از کم تھوڑا بہت خیال رکھو، جتی کپڑے دا خیال رکھو۔ میں ہن پنڈ دا بندہ، حالات مینوں، ڈیوٹی، میری نوکری مینوں شہر لے گئی، مینوں شہر رہائش کرنی پے گئی۔ میں جدوں باہر نکلنا نا، کئی میں بابے ویہنا بڑے خوش باش، ٹپ ٹاپ سوٹ پائے آ بابا جی، خوش باش، بھاویں اوہناں ماڑے کپڑے پائے نیں، خوش باش۔ کئی میں بزرگ ویہنا، وڈیرے ویہنا، اوہ وچارے، یقین کرو، انج ہوندا اے جیویں نا انتہائی افسردہ، پریشان تے جیویں جنگل چ بیٹھے نیں۔ جی، جی، پریشانی دا اظہار ہو رہیا اوہناں دا۔ انج کر کے، ایہہ انج کر کے اکھاں اوہناں دی تالے لگیاں نیں۔ اوئے اللہ دے بندے، اوہناں دے کول بہیا کرو، اوہناں دی گلاں سنیا کرو۔ میری سنو گل، بزرگاں دے کول بہیا کرو، اوہناں دی صرف گلاں سنیا کرو۔ اک گل یاد رکھیا جے، جیہدا جیہدا بزرگ 55 سال توں ٹپ گیا نا، یا 60 سال توں ٹپ گیا، اوہناں اگے گزارش اے کہ اوہدی اوہ لائف بونس لائف اے، اوہ اک زائد زندگی اے۔ اوہ آکھے نا، میں ایس راہ جانا اے، میں کہیا ٹھیک اے۔ ہاں۔ میں تہانوں اپنی مثال دینا، میرے والد محترم، اللہ اوہناں نوں جنت نصیب کرے، تے اک دن میں گھر آیا تے گھر 35-40 ککڑیاں پھرن ڈئیاں، اک لیلا پھرن ڈیا۔ مینوں کہندے نیں، میں ٹھیک کیتا اے۔ میں دل وچ سوچیا، بزرگ آدمی اے، 90 سال، 100 سال عمر اے، مینوں کی ضرورت اے کہن دی؟ میں کہیا، ابا جی، تساں بہت ودھیا کیتا اے، مرغیاں دے آنڈے کھاواں گے سیال نوں، نظارے آ گئے نیں۔ میں وی جناب ککڑیاں سانبھن لگ پیا۔ ابا جی بڑے خوش۔ ہویا کی، اک دن پراہنے آئے واہوا سارے، اسیں لیلے نوں چھری پھیر لئی۔ ابا جی گئے ہن دورے تے، سیر کرن دا اوہناں نوں بڑا شوق سی۔ اوہ میرا بھانجا آیا، اوہنے آکھیا بئی میں نانا ابو نوں پچھ آیا۔ اوہنے کہیا جنیاں مرضی ککڑیاں کھا۔ اوہنے روز اک نوں چھری پھیرنی۔ ابا جی آئے، اوہنے کہیا، اوئے میری ککڑیاں گھٹ نیں۔ اسیں کہیا، ابا جی، اوہ تے کہندا سی میں پچھ کے آیا۔ آہندا، اوہ تہانوں پتہ بڑا شیطان، ایہنے داء لایا۔ گل کرن دا مقصد ایہہ کہ بزرگ جو کرن نا، اوہناں نوں کرن دیو۔ جی۔ اگر کئی لوک میں ویکھے نیں، میرا دوست اے، میرا بڑا پیارا دوست اے میرا فیصل آباد دا، اللہ نے چار پیسے دتے، اوہناں اپنے ابو نوں کہیا، ابا جی چھڈو، کی کم کرنا تسیں؟ اوہناں گھر بہا لیا، اوہ بیمار ہو گئے۔ میں اوتھوں ویکھ کے حساب لایا کہ تہاڈا وڈیرا بندہ کجھ وی کردا، اوہنوں کرن دیو۔ اوہ کہندا نا میں فلانی جگہ جانا، ٹھیک اے۔ جی، جی۔ ہاں چ ہاں ملاؤ، تے اوہناں دا خیال رکھو، جتی کپڑے دا خیال رکھو، اوہناں نال گلاں کرو۔ یار نئیں تسیں نویں لے کے دے سکدے، کوئی ماڑا پرانے صاف کر، بالکل۔ تسیں پرانے صاف کپڑے اوہنوں کم از کم پا دیو۔ جی، جی۔ تے ویسے میرا اج یقین کرو جے بڑا دل دکھیا، میں اوہ بزرگاں نال نا، میں کتے ہور جانا سی، میں اوہناں نوں پچھیا، تساں کتھے جانا اے؟ اوہناں مینوں دسیا جی میں پانڈو پور جانا اے، ماسٹر محمد اسلم صاحب کول، ساڈے تے ساڈے استاد نیں، دم شم کردے نیں، اللہ نے اوہناں دے کرم اے، اللہ اوہناں تے ہور کرم کرے۔ زمیندار نیں، چودھری بندے نیں، کھاندے پیندے نیں، کوئی لالچ نئیں، بس فی سبیل اللہ سارا کجھ کردے نیں۔ میں جانا کتے ہور سی، جدوں اوہنے کہیا نا میں اوہناں کول جانا، میں بزرگو بہہ جاؤ، ہن میں تہانوں توڑ تے لاہ کے آواں گا، حالانکہ اوہ مینوں آہندا رہیا۔ جدوں میرے پنڈ دا پہلا کٹ آیا، اوہنے کہیا بیٹا مینوں ایتھے لاہ دے۔ دوجا کٹ آیا، اوہنے کہیا بیٹا ایتھے لاہ دے۔ چونک آیا، اوہنے کہیا میرا پتر مینوں ایتھے لاہ دے۔ میں کہیا نئیں، میں تہانوں توڑ سر جیاں کول لے کے جاواں گا۔ توڑ گیا، سر جیاں کول چھڈیا، بہایا۔ تے میری ایہہ ساری گل کرن دا اکو ای مقصد اے، اپنے بزرگاں نال پیار کریا کرو، اوہناں دا خیال کریا کرو۔ کوئی فرق نئیں جے پیندا، یقین کریا جے، کوئی فرق نئیں جے پیندا۔ اللہ تہانوں شاد آباد رکھے، خوش رکھے۔ خدا حافظ۔